سمجھ آ گیا قبر دی کند تائی ماتم کر سے اکبر دا قاتل جنہ دے جوان بھیرائن جنہ دے جوان پترین سر چاوی ہے میں کہ اکبر دا قاتل دربار دے اوے چوبو کھڑا دیندائے جنگ دا حالے کمیلہ دا میں یوسف مارے آئے الا سیدہ دا جندی عمر 18 سال اللہ اکبر اللہ اکبر میں یوسف مارے الا سیدہ دا جندی عمر 18 اللہ اکبر میں یوسف مارے سیدہ دا جندی عمر 18 اگلی سطح روکھی ہے شیر گڑا لیو اللہ اکبر میں جان کے پرچھی وہ پن چھوڑی آیا دل وچ عجاب خیالے چڑا پیو کڑ سی پھل برچھی دا مر ویسیا پتر دے او سانو غریب نو مارن دلو نہ پوسی اللہ اکبر جتنا رو گیا ہے مالک قبول کری آخری وین کمینے دے ہاتھ وچ زہرا دے بزرگے نوکرا مالک پتران دی زندگی ہوئی وال پیادہ اکبر دا قاتل وہ دربار دے وچ کھڑا دے جنگ دا حالے میں یوسف مارے آئے الا سیدہ دا جندی عمر 18 سالے کمینے دے ہاتھ وچ حسین دا سارے 1 منٹ تیرویت 1 منٹ صرف ختم مطلب اللہ اکبر اکبر دا قاتل وہ دربار دے وچ کھڑا دے جنگ دا حالے میں یوسف لہائے الا سیدہ دا جندی عمر 18 سالے حسین دا سال شمر دے ہاتھ اعلان کر کے دے یزید کے سمجھ دیں اے حسین دا سارے نہیں ایا حسن دا سارے ایا علی دا سارے ایا محمد دا سارے ایا عمران دا سارے اے کمینہ اجا دا سیندا پیے شیر گاڑا لو اے کمینہ اگا ودے زہرا دا چند توڑا رومنا قبول فرماوے مالک رب کریم میں سمیں سارے حسین دا سچا محب بناوے اگا ودے کمینہ آدھے انہوں جتنا انعام دے لے دے لیکن منو ایندھے تو زیادہ انعام دے یزیدہ دے ایندھے تو زیادہ انعام تنو کیوں دے ماں تیرا ظلم حسین دے سار تو وزنی ہے تیرا ظلم علی دے سار تو وزنی ہے تیرا ظلم حسن دے سار تو وزنی ہے تیرا ظلم عمران دے سار تو وزنی ہے عمران دا نام ہے ایک کمینہ یزید نال مخاطب ہو کے بغیرت کھڑا دا ہے عمران دے سار تو وہ قیمتی ہے جڑی گنڈڑی کھول بکھائی ہے وچ چادر ہے آئے ہو زینب دی میں نیزے نالا نا آدھی ای نالا ہمیں میں بطول دی ودی دیا آدھی ای ماں بطول علی چادر